اج دے دن دے حوالے دے نال کہ 23 مارچ یوم قرارداد پاکستان، جس دن بر صغیر دے مسلمانہ نے قائد اعظم محمد علی جناح جی سرپرستی دے اندر اس ملک پاکستان نو بنان دا عزم کیتا، ارادہ کیتا، اور اللہ نے مدد و نصرت فرمائی، اور علماء و مشائخ اہل سنت دے تعاون دے نال ملک پاکستان مارد وجود دے اندر آیا۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ رب العالمین احکم الحاکمین اس ملک پاکستان نو دوام عطا فرمائے، اس ملک پاکستان نو ہمیشہ قائم و دائم فرمائے، اس ملک دے اندر امن و سلامتی عطا فرمائے، اور اس ملک پاکستان دے اندر وہ نظام نافذ کیتا جائے جس دے واسطے اس ملک پاکستان نو بنایا گیا، کیونکہ جب ملک پاکستان نو بنان دا مسلمانہ نے ارادہ کیتا، اس وقت مسلمانہ دے زبانہ دے ہوتے یہی سی پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ، کہ اس ملک نو حاصل کرنے کا مقصد ایسی کہ اتنے دین اسلام نو نافذ کیتا جائے اور دین اسلام کے مطابق آزادی دے نال زندگی نو بسر کیتا جائے۔ لیکن بدقسمتی ساڈی اج تک کوئی ایسا سانو حکمران میسر نہیں آیا کہ جڑا اس ملک پاکستان دے اندر اسلام دا نفاذ کرے۔ اسلام دا نفاذ وہی حکمران کر سکتا ہے جڑا خود اسلام دے اوپر عمل کرن والا ہوئے۔ اللہ رب العالمین احکم الحاکمین اس پاکستان دے مسلمانہ دی پکار نو سنے، اور اس ملک پاکستان دے اندر اللہ نظام مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو نافذ کرن دے اسباب پیدا فرمائے، تاکہ یہ ملک جڑا ہے اسلام دے نام تے حاصل کیتا گیا سی، تے اسلام نو ہی اس ملک دے اندر سربلندی نصیب ہوگی۔